عليه وسلموا تسليما ما أصاب من مصیبت فی الارض. عید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. اس شکریہ. وقت تک کوئی مصیبت دنیا دے اوتے نہیں بھیجدا. ولا فی انفسکم، فرمایا اس وقت تک نہ میں تیری جان تے کوئی مصیبت بھیجنا. یہ کون فرما رہا ہے؟ اللہ. فرمایا اس وقت تک میں کوئی مصیبت زمین تے نہیں بھیجدا، نہ ہی تیری جان تے کوئی بھیجنا. من قبل ان نبرہا، جنہ چکر میں پہلے انہوں لکھ نہیں لینا. جب تک میں اس نو لکھ نہیں لینا. ان ذالک علی اللہ یسیر، فرمایا بے شک اللہ تے ہر کم آسان ہے. واللہ غالب علی امرہ، فرمایا اللہ ہوئے جڑا اپنے حکم تے حکم کر کے واپس کر لے، واپس کر کے پھر لٹا دے. فرمایا اے میرے تے کوئی مشکل نہیں. اور عرض کی تھی مولا اگر تو اپنے کرم تے عطا نال کوئی مصیبت بھیجے ایک، اور دوسرا فرمایا میرا ازل دا قانون چلیا آ رہا ہے کہ میں اپنے یاراں نو ازمانا. میرا اے ازل دا قانون چلا آ رہا ہے کہ میں اپنے محبوبہ نو ازمانا، ازما کے پھر میں درجے بلند کرنا، ازما کے پھر میں شانہ عطا کرنا. ذرا قرآن سماعت فرما. دوسری مرتبہ تھوڑے نال ملاقات دا سبب ہے، ذرا جاگ کے بیٹھو. قبلہ صوفی صاحب بھی بڑا ٹیل لایا ہے لیکن تسی اپنی عادت دے پکے ہو. کیوں بڑا ہی ہونا ٹیل لایا ہے. میں تواڈے خیال وال نہیں جاواں گا لیکن بات سنو. فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. پروردگار ارشاد فرمایا جدو ازمایا سا ابراہیم علیہ السلام نو چند گلاں دے اندر عطا ازمایا، پرچہ بھی میں پایا، نمبر بھی میں دیتے. اللہ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، فرمایا سا ابراہیم علیہ السلام نو چند گلاں وچ ازمایا. فرمایا پرچہ بھی آپ پایا، امتحان بھی آپ لیا. فرمایا جڑے ویلے پاس کر دیتا، فرمایا قال انی جاعلک للناس اماما. اللہ فرمایا ان کو پوری دنیا دی تاج امامت نہ دیا. گل سنو، پوری دنیا دی ہن تانوں میں تاج امامت نہ دیا. فرمایا میں بنان والا ہاں پوری کائنات دا تانوں امام. عشق دی گل سنو، حضرت خلیل نے عرض کیتی ربا مینوں پوری کائنات دا لگا امام بنان تے پھر میری نسل وچوں رسول بھی کہ وہی دیوی نا جڑا پوری کائنات دا ہی رسول ہوے. تے جاعلک للناس اماما، فرمایا پوری کائنات
دا تاج امامت تینوں عطا کرنا. اللہ اللہ اللہ. حضرت ابراہیم نے کعبہ بنا کے آکھیا ربا امامت دا تے سواد تا داوے گا کہ میری نسل وچوں کوئی انج دا نبی بھیج دے. آواز آئی ابراہیم دعا قبول ہے اجے دینا نہیں. سبحان اللہ. دعا قبول ہے پر جے یار دینا نہیں. وقت گزردا گیا وقت گزردا گیا. جڑے ویلے اللہ کریم نے ویکھیا ساری کائنات دا ذرہ ذرہ غریب یتیم مظلوم دکھی ندار قادی بیمار بھائی بسم اللہ جدو اللہ نے ساری کائنات نو روندیاں ویکھیا فرمایا میں ہن نبی ایک نو نہیں دینا میں ہن نبی بھی او دینے جڑا کائنات دا رسول ہوئے. ہوں ذرا توجہ کرنا. اللہ فرمایا مارا جل بحرین اللہ فرمایا جتھے دو دریا ملدے نے بینہما درمیان اولا دے پر لگے. ہن نبی آ گیا ذرا غور کرنا. ادھو اگے دو دریا جاری ہو گئے. کسے آکھیا دا کھاری پانی ہے کسے آکھیا جناب او فرات دریا ہے کسے آکھیا نیل مراد ہے. ارے حضرت انس بن مالک فرماندے نے لوگوں میں 10 سال محمد دے جوڑیاں وچ بیٹھا ہوں. جی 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 سبحان اللہ. مرج البحرین یلتقیان بینہما برزخ. آپ فرما دے لینا دریاواں تو مراد دو دریا کیڑے نے. آپ فرما دے لے ایک دریا دا نام مولا علی ہے دوسرے دریا دا نام سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عاصمہ معصمہ نیرہ منورہ. حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا ایک دریا تو مراد علی ہے دوسرے دریا تو مراد فاطمہ ہے. فرمایا بینہما برزخ محمد. فرمایا ایک دریا مولا علی ہے دوجا دریا فاطمہ ہے. فرمایا برزخ بینہما فرمایا بینہما برزخ. فرمایا درمیان جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آج کو ذرا گل سنو آج کو ذرا گل سنو. حضرت انس بن مالک فرماندے نے اس دریا تو مولا علی مراد کرم اللہ وجہ الکریم. فرمایا اس دریا تو مراد مولا علی ہے اس دریا تو مراد سیدہ طیبہ ہے. فرمایا بینہما برزخ. فرمایا یہ تو مراد برزخ محمد صلی اللہ علیہ وسلم. آپ فرماتے ہیں اس کو مراد جناب محمد صلی اللہ علیہ وسلم. آگے فرمایا پابی ایالا ربکم تکذبان. کیڑے کیڑی اللہ دی نعمت نو چٹلاؤ گے. اگلی گل سنو. فرمایا جتھے دو دریا ملاپ کرن سبحان اللہ کرم اللہ وجہ الکریم. دوجے دریا دا نام سیدہ دوجے دریا دا نام سیدہ طیبہ. فرمایا بینہما برزخ محمد برزخ
يقل محمد فبأي آلاء ربكم تكذبان جتھے دو دریا مل يخرج منهما اللؤلؤ والمرجان الحصن اور دوسری آیت بھی سن لو فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَيَنْبُذَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. فرمایا اے بھائی امن شیر صاحب اللہ فرما رہا ہے واللال دیا زلفاں والے انہاں نوں آکھ تسی اپنے پتر لے آو میں اپنے پتر لے آونا تسی اپنی عورتاں لے آو میں اپنی عورتاں لے آونا تسی اپنی جاناں لے آو میں اپنی جاناں لے آونا. ہن ذرا غور کرنا پتراں وچ حسن تے حسین دو محمد فرمایا پتراں وچ کون اج پوترے صوفی صاحب کیوں سونے لگدے نے پتہ لگا محمد نے پتراں نال پیار دوترے سمجھ کے کیتا دوتریاں نال پیار دوترے سمجھ کے کیتا. سبحان اللہ سبحان اللہ. ایک مسئلہ بھی کیسے رکھ لو کئی بیلی اس گل سے بات کر دیں جی وہ پھر بھی ترے کتنے سن حضرت کلثوم رقیہ زینب یہ ترے بیٹیاں تسی جو کہندے ہو چار نے کہ یہ ترے کتنے سن صوفی صاحب سیرت پڑھ کے ویکھ لین اپنی بھی کتاباں پڑھ کے ویکھ لین انہاں کتاباں وچ بھی یہ ہوئی ہے کہ تریویں وصال کر چکیاں نے کلی رہ گئی ہے تے لے کے گئے رسول انہوں نے. سبحان اللہ سبحان اللہ. اور فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا آنکھوں والا سبحان اللہ سبحان اللہ وَيَبْنَاءَكُمْ تُجھے اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤلا وَلِسَانَكُمْ تُجھے اپنی عورتاں لے توجہ کرنا امام الانبیاء فرماندے سینے نال حسین شہادت دی انگل نال امام حسن پیچھے سید آئے ادو پیچھے علی اگے نبی ایک دو تین چار پنج کنے بنے اس ایپ چو بھی کنے نکلے پھر کیوں لگا در پنج تن تو منگ دے در پنج تن تو منگ دے آئے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے در پنج تن تو منگ دے درویش تے ولی نے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے درویش تے ولی نے جنہ کھا دے تیرے ٹکڑے وہ جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی
نقش بندی پاویں کو ہوے سور وردی پاویں کو ہوے چشتی پاویں ہوے نشائی قادری پاویں ہوے اویسی پاویں ہوے جنیدی پاویں ہوے بغدادی پاویں ہوے کلندری پاویں ہوے شکوری تے غفوری جنوں بھی پوچھ کے ویکھو تو کتھے رل رہے ہیں کہ مولا علی نال ہی رلنا اور کتھے رلنا جنوں بھی پوچھ کے دیکھو پھر کیوں نہ کبھی دھر پنج تن تو منگ کھولو منہ ذرا کھولو دھر پنج تن تو منگ دے درویش تے ولی نے دھر پنج تن تو منگ دے دھر پنج تن تو منگ دے دھر پنج تن تو منگ دے درویش تے ولی نے جنہ کھاد تیرے ٹکڑے وہ جنہ کھاد تیرے ٹکڑے جنہ کھاد تیرے ٹکڑے تسی کہو گے سلطانی گل تے پنجتن پاک دی شروع کی تھی میرے مرشد کامل عارفہ سلطان عمدۃ الصالحین آپ دا بچپن مبارک ہے آپ فرماتے ہیں میں شور شریف دی بستی چ باہر نکلیا تے وینا کیا ایک دلدل سوار ٹریا ہوندا ہے او دے امامے تے نور دی لاٹ پہ نکلدی ہے جڑی آسمان تک جاندی ہے او میرے نیڑے آ کے کہندے نے باہو را اوئے ذرا گل سنیے عاشق بیٹھے ہو سلطانی بیٹھے ہو وہ کہتے نے آواز آئی باہو ذرا اڑا ہمیں نا میں سوچی پہ گیا ایڈا سونا ایڈا سونا میاں قد نرگسی نین کیڑا رنگ پیش کرا ایڈا سونا نرگسی نین گول جیا چہرہ میاں جا قدے 14ویں رات چھن وانگو او دا چہرہ چمکدا ہے انہیں آکھیا باہو پیچھے بیٹھ جا میں عرض کیتی حضور میری اماں راستی اڈیکے گی میری ماں نو کوئی نہیں پتا آپ نے فرمایا بہ جا قلم ہم بالبصر اکھ دے چمکارے وچ انج جانا انج ہونا عرض کیتی لاج والا پہلے مینوں دسو تسی ہے کون فرمایا باہو میرا علی نام ہے نبی نے کہے فرمایا میرا نام علی ہے دھر پنج تن تو منگ دے بولو بولو اگے فرما دینے جڑے ویلے کچہری رسول لگی ہوئی ہے میں حاضر ہویا میری تبا نے چاہیا مولا علی وال جاواں نبی نے فرمایا باہو رایو آپ فرمانے نے سرکار نے بیعت کیتا فرمایا باہو جی سونیا فرمایا جی میں امت دا میں بھلا کرنا انجے تمہیں امت دا بھلا کردہ تو منگ دے دھر پنج تن تو منگ دے وہ درویش تے ولی نے جنہ کھاد تیرے ٹکڑے قانون ٹکڑے کھانے والے دی فرشت تھوڑی جی دساں جی ٹکڑے کھان والے دی شبی صاحب تھوڑی جی فرشت دساں حضرت شیخ بہاؤالدین زکریا ملتانی اور حضرت شاہ شمس تبریز سبزواری رحمت اللہ علیہ فرماتے ہیں جب مولا علی دی یاد آئی نا ایک دن کلیجہ انہیں پھاڑ دیتا کیسا مولا علی جی فرماتے ہیں کلیجہ پھٹ گیا تے زبان تے لفظ آگے اس عشق دے ریڑے چو نکل کے نینا دی سیائی لئی انگلا دے
قلم بنائے تے کہنا شاہ شریعتم توئی شاہ طریقتم توئی شاہ شریعتم توئی شاہ طریقتم توئی حق بحقیقتم توئی دم ہما دم علی علی جنہ کھاد تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھاد تیرے ٹکڑے سبحان اللہ تھانوں ایسے بلانا نہیں چاہیے کیونکہ ہلے نہیں نا میرا بھائی دا پھر اقبال آندا سی تیل لایا میں جد میری واری ہونی ادھے شہید ہو جانے نے مجھے بھی شہادت نہیں سننی ذرا توجہ فرماوا فرمانے نے شاہ شریعتم علی شاہ طریقتم علی شاہ شریعتم علی شاہ طریقتم علی حق بحقیقتم علی جی جی حق بحقیقتم علی دم علی دم علی یہ تے فارسی کا لکھ دینے نا حضرت شاہ شمس تبریز سبزواری رحمت اللہ علیہ تے ذرا 151 چک شمالی تحصیل سلا والی اور پتہ لگ گیا جتھے دو دریا ملے اور ذرا غور کرنا علی پاک نو بھی گڑتی دین والا نبی سیدہ نو بھی گڑتی دین والا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تھکی چچی حضرت ام فضل حضرت عباس دے گھروں نبی کریم دی سکی چاچی ہے عرض کر دی سونیا میں رات نو لیٹی ہاں بڑا دردناک خواب ویکھیا ہے آپ نے فرمایا خواب کیڑا ویکھیا ہے عرض کیتی سونیا ایک وجود تواڈے دا حصہ کٹ کے میری چولی وچ آ پیا ہے سونیا میں تے ڈردی اٹھی ہاں حضور فرمایا چاچی مبارک ہوئی وہ کہندی میں خواب پی وینی ہاں تے ایک وجود دا حصہ کٹ کے میری چولی وچ آیا تو مصطفیٰ فرماندے نے مبارک ہو دیکھو نا نبی دی نظر تو صدقے جاؤں حضور نے فرمایا چاچی مبارک ہوئے سونیا قاضی فرمایا میری بیٹی فاطمہ تزارا سلام اللہ علیہا اللہ کریم بیٹا دے گا جدا نام حسین ہوئے گا او تیری چولی وچ کھیڈے گا چاچی ایڈے ڈر والی گل نہیں کیوں الحسین منی ویانا من الحسین حسین میرے چوئے میں حسین چوہا میرا حصہ تدئی تیری چولی وچ گیا ہے میرا حسین تیری چولی وچ کھیڈے نعرہ تکبیر نعرہ رسالت پر بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے آئے پر محمد دا ناز حسین ساری دنیا دا ناز محمد تے آئے پر محمد دا ناز اچھی آنکھوں پر محمد دا ناز حسین محمد دا ساری دنیا دا ناز محمد تے آئے پر محمد دا ناز حسین سانو دسیا
رسول دے سجدے نے ساڈی اصل نیاز حسین۔ حضرات ذرا دیکھیے ہوں جتنے دو دریا ملے وہ بھی سخاوت ہے، اتنے بھی سخاوت ہے۔ وہ یار ایک تھان سے کھڑا ہو جاؤ بھائی، وہ بھائی ایک تھان سے کھڑا ہو جائے، وہ بھی سخاوت ہے۔ کیوں پھیریاں لینے تھک جائیں گا، کسی مل کے تو نہیں آئے گا حسین جی نانا جان میرے پیراں تے آ جا، ننے ننے قدماں والے حسین ایمانداری نہ دسو جنہ پیراں تے حسین کھلوتا اللہ فرماتا لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد، لے حسین جنہ پیراں دی قسم اللہ پیا کھاندائی، ذرا پیراں تے کھلو جا، ڈولنا اینا بھی نہیں ڈولی تو بھی حضرت امام علی مقام نو سرکار نے فرمایا سبحان اللہ نکے نکے پیراں والے حسین میرے پیراں تے آ جا، ننے ننے قدمہ والے حسین میری پنڈلی تے آ جا۔ مسلمانہ درہ ویخ رنگ کس طرح ہے، ننے ننے پیرا والے حسین میرے اے جناب زانوہ تے آ جا، ننے ننے پیرا والے حسین میرے شکم تے آ جا، ننے ننے پیرا والے حسین میرے سینے تے آ جا۔ مسلمانوں غور کرو اے سینہ کیڑا ہے جدیاں قسماں اللہ پیا چوک دے۔ شہادت دارین والے لکھتے ہیں کہ انج کر کے جڑے ویلے نبوت دے وارث نے اپنی زبان حسین دی زبان تے رکھ دیتی، کائنات دا نظام کدی حسین نو ویکھدا کدی حسین دے نانے نو ویکھدا، کائنات دا نظام جڑا ہے نا کدی حسین وال ویکھدا ہے اور کدی حسین دے نانے وال ویکھدا ہے۔ ہو سکے جگ تے بڑے نانے ہون گے، نہ محمد ورگا نانا ہونا ہے، جگ تے بڑے دوترے ہون گے پر نہ حسین ورگا دوترا ہونا نہ محمد ورگا ہونا۔ ساری دنیا دا ناد محمد تے آئے پر محمد دا ناد بولو بولو ساری دنیا دا ناد محمد تے پر محمد دا ناد۔ سرکار نے فرمایا بیٹا میری زبان چوس لے، زبان چوسی گئی، جی جی عرض کیتی نانا زبان کیوں چسا رہے ہو؟ فرمایا بیٹا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، میری زبان وچ تے کذب ہے ہی کوئی نہیں نا، ذرا انہوں چوس لے سونیا تو پھر تیری شان کی ہو جائے گی کہ یزید پورے جوبن تے بھی آ جائے نا۔ اس سرکار تربیت پہ فرما دیں کہ اگر یزید پورے جوبن تے بھی آ جائے نا تو تیری زبان تے میں ہی رہوں گا، تیری زبان تے سبحان اللہ۔ ذرا غور کرنا میرے دوست، وقت گزرتا گیا، اے بچپن شہزادے دا اج وی نال کے دوستریاں نو موڈیاں تے چک دینے، سینے نال لاندے نے، بڑے بڑے ناز لڈاندے نے، پر آما تینوں نبی دا ناز وکھاواں۔ حدیث پاک چندا منبر بھی رسول دا، وجود بھی رسول دا، مسجد بھی رسول دی، رسول دی مسجد دے اندر جڑے ویلے دوویں شہزادے لڑ کھڑاندے ڈگدے ٹھیندے، جدو مسجد وچ پہنچے کملی والے نے منبر چھوڑ دیتا، منبر چھڈ کے آ کے چک لیا، فرمایا دوتریو
گروہاں نو بٹھایا پٹا تے او دا حلق چومن ایک دے ہونٹ چومن فرمایا دوستریو اج تہاڈی محبت وچ میں اللہ دا ذکر چھڈ دتا ہے تانوں ڈگن نہیں دتا حسین توتلی جی زبان ہلا کے عرض کردا نانا اج تے دعا نوں نہیں ہو ڈگن دتا ایک وقت آئے گا میں ساریاں نوں ڈگدا ویکھ لواں نانا ایک وقت آ جائے گا میں ساریاں نوں ڈگدا ویکھ لواں گا میں اکبر ڈگدا ویکھ لواں گا میں قاسم ڈگدا ویکھ لواں گا میں حبیب ابن مزار ڈگدا ویکھ لواں گا نانا میں ہرنو ویکھ لواں گا نانا دور دی گل نہیں میں 6 مہینے دا اصغر اپنے ہتھاں تے تڑپدا ویکھ لواں گا پر نانا آن والی امت نو دساں گا جے نانے نے ساڈا ڈگنا پسند نہیں کیتا نانا سارا کنبا کوہا دیواں گا ساریاں نو سواریاں تو ڈگا دیواں گا پر نانا تیرا قرآن مزید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. شکریہ. کے کھڑانے والا مولا علی ہو تے تربیت دین والا میرے نبی ہو پھر ایمانداری میں دسو کو کمی ہو سکتی جے دی تربیت میرے مرشد کامل شیخ المشائخ بدر المشائخ حضور قبلہ عالم حضرت صاحبزادہ سلطان الفقر سلطان محمد اصغر علی صاحب رحمت اللہ علیہ جنہ دی تربیت فرما گئے انہاں تربیت یافتہ دے وچوں حضور قبلہ صاحب ہے صوفی اللہ دی تصاحب قادری سروری سلطانی موجود نے ادھر بھی صدر کھڑے نے ادھر بھی صدر کھڑے نے تے جے میرے سرکار دے غلامہ دے غلام مولا علی پاک دی نسل دی اگر ہنوی ہے کہیت ہے تو جدی پھر تربیت نبی کردہ جدی تربیت نبی فرما دے ہون پھر وہ دی تربیت کو کمی رہ سکتی یا وہ دی تربیت وچ کوئی فرق رہ سکتا ہے سنیے ہون امام علی مقام دی تربیت ہر رنگ نال میری سرکار نے کی تھی بولو بولو ہر رنگ نال میری سرکار نے کی تھی ساری دنیا دا لاز محمد تے محمد دا ناز تربیت رنگ گل کر جاواں حضور بانی اصلاحی جماعت سلطان الفقر حضرت سلطان محمد اصغر علی صاحب رحمۃ اللہ علیہ 10,000 اسم اللہ ذات آپ نے سونے دے پانی نہ لکھا کے عاشقاں نوں دتا تربیت دا انداز ایسا سے آپ نے مسکرا کے فرمانا جنہیں گہرا پریت والا بندہ سمجھنا تو فرمانا لو جی ساڑھے والو توفہ قبول کر لو جی ساڑھے والو اسم اللہ ذات توفہ قبول کر لو پڑھنا تو اڈا کام میں جی کرم کرنا پہ سلطان پاک نہ کرنا ہم دیکھو نے ای ہوئی امانت مدینہ پاک تو چلی یہ ہوئی امانت مدینہ پاک تو سید عبداللہ شاہ صاحب رحمۃ اللہ علیہ چلے وہ امانت چل کے مقعد شریف آئی حضور قبلہ پھر عبدالغفور شاہ صاحب کو وہ ہوئی امانت چل کے پھر امانت چلدی عبداللہ شاہ صاحب سلطان صاحب آئے اتو امانت لئی یہ امانت پھر پیر عبداللہ شاہ صاحب نے
دیتی پیر عبد الغفور شاہ زمخان شریف والے نے وہی امانت چلدی چلدی پھر حضور پیر سید بہادر شاہ صاحب رحمۃ اللہ علیہ کو پہنچی، پھر وہی امانت چلدی چلدی حضور قبلہ عالم سلطان الاولیاء حضرت سلطان محمد عبد العزیز صاحب رحمۃ اللہ علیہ کو پہنچی، پھر وہ امانت چلدی چلدی پھر حضرت سلطان محمد صفدر سائیں کو پہنچی، وہی امانت جڑی سی حضرت سلطان محمد عسکر علی صاحب کو پہنچی، اور وہی امانت دی شکل میں جے وجود تواڈے سامنے نظر پیا کہ مولا علی نے حسن تے حسین نو دتی وہی امانت چل کے میں تینوں گل دسنا امام زین العابدین علیہ السلام فرماتے ہیں کہ حضرت جابر رضی اللہ تعالی حدیث سنیے جی، حضرت جابر رضی اللہ تعالی عنہ آخر وقت میں نظر کمزور ہو گئی، مظلوم مدینہ مظلوم کربلا اسیر تے قیدی دکھی سید پردیسی سید تکلیفاں وچ وقت کٹن والا سید وہ جڑے ویلے حضرت جابر کول گئے نا کہ آپ دی حضور نظر کمزور سی آپ اٹھ نہ سکے، ایک نوکر نو پوچھدے نہیں یہ کون آئے نے، انہاں کیا حضور نے واسطہ رسول آیا ہے کربلا دا مسافر آیا ہے کربلا دا دکھی آیا ہے، حضرت جابر اپنے غلام نو کہندے نے مینوں کھڑا کر، سید آیا اولاد بطول آیا مت قیامت نو کملی والا پوچھ لوے میرا دوست آیا ہے بے ادب کی جانل ادب دی گئے ادبا تھی وہ چڑے مڈ کدی اندے کھیڑے آہی وہ کدی لاتھیندے اور جڑے مٹی دے پاندے آہی وہ کدی لاتھیندے کاندے ہو پر جنا عشق عشق نہیں منگیا جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باہو گئے تو ہی جہالی واضح کربلا کربلا سلطانیہ علامہ محترم مقام جناب صوفی محمد اللہ دیتا صاحب کے بلا حضرت جابر اٹھ کے کھڑے ہوئے، کیسا حسین وقت ہوئے گا، امام زمانہ نے ہاتھ میں پڑھ کے فرمایا جابر تھلے بہ جا، جابر تیرا ادب ہو گیا تھلے بہ جا۔ جابر نے اپنی مسئلہ چھڈی نواسہ رسول کو بٹھایا، حضرت جابر عرض کرتے ہیں یا امام زین العابدین اجازت ہوئے تو کوئی گل سناؤ، آپ نے فرمایا سناؤ سناؤ، عرض کی جی اج تسی میرے کو آئے ہو نا جی یار تسی کہڑی بولی سمجھ رہے ہو، چپ کرو ادھر ہو جا چل نکل جو او بھائی تم ہی اٹھو چادر کھیس آیا یار مہربانی یار بٹھا لیا جڑے ویلے میں عرض کی حضور اجازت دو تو کوئی گل سناواں، آپ نے فرمایا سنا، عرض کی حضور انج ہی نہ جی اج تسی میرے کو تشریف لے آئے ہو نا تے حضور بیٹھے سن میں نہیں بیٹھا سا، امام حسین علیہ السلام تشریف لے آئے کہ نبی پاک نے پھڑ کے سینے نہ لا کے اپنی مسجد دے نال بٹھا کے تے فرمایا حسین تینوں ایک گل سنا، دو تریا تینوں ایک گل سناواں، نانا جی سناؤ، فرمایا ان پشت تے ہاتھ رکھ کے آپ نے فرمایا تیری نسل ایک پتر ہونا، بولو بولو بولو
میری نسل وچ ایک ایویں میرے پیرے باہو نے حضرت پیر بہادر شاہ صاحب رحمۃ اللہ علیہ باطنی امانت دے کے تے نال ہی فرمایا پیر جی میری نسل وچ ایک پتر ہونا جہدا نام سلطان عبد العزیز ہونا ہے یہ نعمت پرت کے تانوں واپس انہوں دینی پینی ہے پرت کے واپس تانوں امانت دینی پینی ہے بے آئے نہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بارے حضرت جابر امام زین العابدین نو گل پہ سنانے نے اور کہندے نے یا امام حسین نو نانا جی تواڈے نے فرمایا امام حسین جی نانا جان کنڈ پہ ہاتھ رکھ کے فرمایا حسین تین مبارک نہ دیاں نانا جی کہدی فرمایا تیری پشت وچ ایک پتر ہوئے گا جنوں قیامت نو اللہ آواز دے گا قوموا زین العابدین قوموا زین العابدین کھڑا ہو جائے عابدانیہ زینتے اجی آئے بھی نہیں پتہ بھی نہیں کتنے ایران پتہ ہویا شہر بانو آئی شہر بانو دا نکاح امام حسین نال ہویا تے امام حسین دا نکاح شہر بانو نال آیا وہ ایران دی شہزادی حسین فرماندے نے شہزادیے میرے گھر تے بھکھاں کٹڑیاں پی گئیاں تے شہر بانو ہاتھ بن کے کہندی ہے لاجپالا قیامت نو میں معاشر وچ ناز نہ کردی آواں گی کوئی کسے دی نوح بن کے آوے گی کوئی کسے دی نوح بن کے آوے گی جد میں زہرا دی نوح بن کے نکلا گی حضرات محترم پھل کھڑدا کھڑدا جی تربیت کرنے والا کملی والا ہوئے پھر وہ ڈول سکتا نہیں بولو اج 3 محرم دن 3 رات چوتھی ہے 2 محرم شریف نو میرے تے تواڈے آقا امام نواسہ رسول خون بطول نسل رسول حضرت سیدنا امام حسین علیہ السلام نے کرب و بلا دی دھرتی وچ قدم رکھ دیتا راوی لکھدا ہے بھی ساری رات آپ سفر کرتے رہے رات سفر کردیا صبح دیکھے تے جتھوں ٹرے نہیں اوتھے ہی کھلوتے ہیں آپ فرماندے نے میرے کولوں دی ایک بندہ گزریا میں نے پوچھا یار کیڑی دھرتی ہے امام حسین آپ فرماندے نے میں اس بندے نے پوچھا بھی کیڑی دھرتی ہے انہیں آخیا جی انہوں ارض نینوا کہندے ہیں یہ کیڑی دھرتی ہے انہیں آخیا جی انہوں ارض ماریا بھی کہندے ہیں لیکن پھر عرض کیتی حضور انہوں کربلا کہندے ہیں جب کربلا دا نام آیا تو امام حسین نے فرمایا زینب جی میرا بہن کچاویاں چ بچے لال ہے یہ وہ تھان آ گئی ہے جتنے ساڈے بھوکے تے پیاسے بچے تڑپن گے جتنے ساڈے بھوکے بچے پیاسے تڑپن گے مسلمان ایک گزری 2 گزری 3 گزری 7 گزری سدا پانی بند ہویا میں ذرا تھوڑا جا نقشہ پیش کراں حضرت سکینہ حضرت عباس نو کہنی نے چاچا دس اسی کوثر دے وارث نہیں فرمایا بیٹی کوثر دے وارث عرض کی چاچا پھر پانی کیوں نہیں ملدا آپ نے فرمایا بیٹی اپنے ابے کو اجازت لے دے میں تینو پانی لیا کے دینا عرض کی چاچا مینو سینے نال لا لے خیمے دی چوب کول کھلو جا بولی نا میرا ابا تینو آپ ہی پوچھ لوے گا اگو تو نہ گل کری بغل تو کپڑا چک چھڑی میں جانا تے ابا حسین مینو ذرا چک کے لے جاوی میرے پیرے باہو نے دا نقشہ کیویں بیان فرمایا آپ فرماندے نے چڑھ وے چنا تو کر رشنا
آئی وہ تیرا ذکر کرے میں تارے گلیاں دے وچ پھرن نوانے لالا دے او ملارے شالا مسا پر کوئی نہ تھی میں آئے ککھ جنا تو اے پارے تاڑی مار اے اڈانا کامل باہو اسی آپے اڈن سارے بیٹے من ردائی وہ دنیا تو وہ پیاسے ٹر گئے یارو دین دنیا دے سائی تے حضرت سکینہ دی بچپن معصومیت اور پیاس کریں گے امام زمانہ فرمانے میں جڑے ویلے سارے دا سارا قافلہ کو ہاتھ بیٹھا حضرات ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنی علی دا لال اپنی تلوار لپن جاندہ ہے تے سکینہ دوڑ کے تلوار لے آندی ہے ذرا سینے تے ہاتھ رکھ کے کدی دوڑ کے سکینہ پاک گبے نو پڑھا رہی ہے کدی جوڑا پڑھا رہی ہے علی دے لال نے سینے نہ لایا دیئے اگے راتا جاگ جاگ کے قدمی ہے بیٹی آرام نال بہیا ابو میں اون والی ہتھیانو دسنا چاہنیاں ماپیاں دے پیار کیڑی شے میں وے بابلا پھر پتہ نہیں میل ہونا کہ نہیں ہونا اجینیاں گلاں ہو رہیاں نے سج کے علی دا لال کھلو گیا خیمے دے وچوں ہائے دی آواز آئی حسین فرماندے نے میرے خیمے وچ ہائے کنے کیتی ہے میں تے 70 دتے نے اجے ہائے نہیں کیتی بیٹیا تے بہن ماپیاں دے پیار کیڑی شے میں وے بابلا پھر پتہ نہیں میل ہونا کہ نہیں ہونا اجینیاں گلاں ہو رہیاں نے سج کے علی دا لال کھلو گیا خیمے دے وچوں ہائے دی آواز آئی حسین فرماندے نے میرے خیمے وچ ہائے کنے کیتی ہے میں تے 70 دتے نے اجے ہائے نہیں کیتی دیکھیا تے زینب آ کے کہندی ہے ویرا او ایران دی شہزادی دا بیٹا اصغر طرف دے پیا اونوں ذرا چک کے فرات دے کندھے تے لے جا او ویکھ لا میرے پتر بے گورو کفن پے ہوئے نی میں اون محمد دے بارے کچھ نہیں کہندی قیامت نو شہر بانو نہ آکھے اپنے بچیاں دا دھیان رکھیا تو میرا کدوں دھیان رکھے علی دا لال خیمے وچ ہویا شہر بانو ہاتھ بن کے کہنی ہے میرے سر دے تاج میں تاریاں نو ہتھی توڑ دی رہی ہوں پر میرے کلونا سگر نہیں ہوئے کھیا جاما اینو چک لائے علی دے لال نے فرمایا شہر بانو تینو پلیکھے کسے بے ایمان نو میرے پتر دے ترس نہیں ہوئے ہونا تے تیرے کہن واسطے میں چک کے لے جانا متے تو آنکھیں پتہ نہیں میں قریبی آن دی تے میرے آنکھیں لگ دا
مسلمان کیڑی گل کراں جڑے ویلے انج ماں نے پتر دتا چند قدر امام حسین نہیں چلیا بھائی بسم اللہ شہر بانو کہندی لجپال ذرا مینوں پتر دے میں آخری واری پردیسی نال کوئی گلا کر لواں میں اپنے پردیسی نو سینے نال لا کے ذرا آخری واری پیار دے سینے نال لا کے میں آخری واری پیار دے لواں ماں نے چکیا مسلمانوں اج پتر نو سینے نال لا کے کن نال منہ لا کے ماں کہ جے کربلا دے آئے پترا میں کربلا دے پیاسیا پترا ذرا اکھاں کھول میں تیری دکھی ماں پئی بولنی میں تیری پردیسن ماں پئی بولنی علی اصغر نے اکھاں کھولیاں اماں میں حسین دا پتر کی آنی ہے وہ پترا اکبر نے پرچھا کھا کے سی نہیں کیتا تیرے چاچے عباس نے بازو قلم کرا کے سی نہیں کیتی وہ پترا میری 32 تارا دی لج رکھی عرض کیتی اماں دکھی بہنا یاد کرن گیا کسے دے پردیسی ویر نے پانی پیتا اماں قیامت تک بہنا یاد کرن گیا قیامت تک ماواں میری پیاس نو یاد کر کے رون گیا قیامت تک بہنا میری پیاس نو یاد کر کے رون گیا اماں کوئی فکر نہ کر تیر ربے نو وجنا ہوے گا میں حلق کڈ کے تیر آپے ہی کھا لوں اماں کیوں فکر کرنی میں تیر خود بخود کھا لوں گا مسلمان علی دلال اپنے لخت جگر نو لے کے اس کربلا دے میدان چ فرات دے کنڈے وال ٹریا یزیدی بیٹھ کے مشورہ پہ کر دیں پتہ نہیں حسین قرآن چکیا ہونا پتہ نہیں حسین قرآن چکیا ہونا تو نہ ظالمہ نے مشورہ کیتا اج نہ حسین نو ثابت چھڈاں گے نہ قرآن نو چھڈاں گے نہ اج حسین نو ثابت چھڈاں گے نہ اج قرآن نو چھڈاں گے یار میں کیڑا نقشہ پیش کراں علی دلال نے فرمایا نہیں نو اے نہ کوئی مخالفت جاندا نہ کوئی مطابقت جاندا ہے اس میرے بچے نو کو پانی دا کھٹ عطا کر دیو پانی دا کھٹ عطا کر دیو توجہ ہے میرے والے ظالم کہن لگا فرمالا ذرا تیر تے پکڑ کمان چھپا ان پانی پیا قیامت تک ماما یاد کرن کسے دے پردیسی نے پانی پیتا تصور دی دنیا میں سوئی جی اند کران جڑے ویلے بے ایمان نے تیر سدھا کیتا ہاتھ کم گیا تیر سدھا کیتا ہاتھ کم گیا کول بے ایمان کہندا فرمایا تو تے بڑا تیر انداز تیرا ہاتھ لرزا کیوں کھاوے آندا کی دساں جدوں میں تیر سرست بننا نشانہ بننا میرے چک نکی جی بچی ہے جڑی چیخ مار کے روندی ہے کہندی ہے ظالما میرا اکبر ویر لے کے نہیں رجے میرا قاسم ویر لے کے نہیں رجے میرا چاچا عباس لے کے نہیں رجے میرا یاون محمد ویر لے کے نہیں رجے وہ بے ایمانا تیر نہ ماری ادو تے مدینے وچ سغرا اڑیک دیا پئی اے دے کھلونے بنا کے بیٹھی ہوئی آ اے واسطے سارا کچھ کر دیا سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے بسر گئے امڑی جایا میری پرد نہ لئی سارا سیدہ سکینہ
خیمے دی اوڑ وچوں ویکھ کے کہندی ہے ملائکو نہ ماریا جے نہ ماریا جے اولاد والا ذرا سینے تے ہاتھ رکھ علی دا پتر حسین اپنے پتر چگ گئے ترسدے نو خیمے وال لے کے ٹر آیا دے نقشہ ویکھ فرماندے نے میں توڑ اڈدی ویکھی ادھر پتر چک کے ٹر آیا ہونا بھائی بسم اللہ کہندا ایک اٹھنی سوار آیا آ کے سلام لیا کہندا میں مدینے والے حسین نو ملنا چاہتا سید نے فرمایا میں تے مدینے والا ہی ہاں پر اس ویلے میں کربلا والا حسین اس ویلے میں کربلا والا حسین ہے تے میں مدینے والا ہی آئے دے وچ شک کوئی نہیں پر اس ویلے میں تو کیوں آیا اج کتی حضور میں روزہ رسول تو گزرتا سن گیا ویکھیا ایک خاتون کدی اکبر نو یاد کر کدی حسین حسین پہ پکار دی تے نانے دروازے تے کھلو کے کہندی ہے جگ دیاں من لینا میری نہیں من لے نانا نا اکبر آیا تے لکھا سمجھایا تے نہ آئی پین سکین نانا جی مینوں سمجھا دسدا تیرا سارا شہر مدینہ نانا جی لوکاں دیاں دھیاں بچے لے کے نکل دیاں نے میں کیڑے ویر نو کھڈاواں کیڑے ویر ول جاواں اکبر بھی وعدہ کر کے نہیں آیا انہیاں گلاں کردی بڑے درد نال خاتون رو رہی ہے آقا حسین میرے کو برداشت نہیں ہویا میں اگوت کی کوشش کی تھی کہ میں سر تے ہاتھ رکھاں اس خاتون نو میں تسلی دیواں میں جڑے نیڑے انج ہاتھ اگر کیتا ہو سکیا میں پرا روی میں سید آدی ہوں پرا روی میں اولاد بطول میرے نیڑے نیامی ہونے آگا خاتون دس انہیں درد میں رونی کیوں ہے میں آکیا میں کی دسا میں تے سارے زندے ٹورے ہوئے میں تے ترلے پہ کرنی ہوں میرے پروردگارا میرے حال تیرہ فرما اس کیا چلیا کتنے میں اس کربلا چلیا اس کیا میرا ایک رکل ہے جا میرے نانے نے جا کے میرے نانے دے لخت جگر میرے ابے حسین نو جا کے میرا اے رکا دینی حسین ابن علی فرماندے نے ان جیب وچوں رکا کڈیا تے گل پہ کردا حضور رکا میں لے لیا تے میں کہ خاتون اگر میں تیرے رکا پہنچاواں تے مینوں دے دیں گی کیونکہ قاصدان ٹوری ہے تے کچھ دینا پیندا ہے انہیں گٹھڑی کھول کے کہنے لگی آ میرے ویر تے کپڑے ہیں نہیں میں تینوں دے دیا تے میرا رکا پہنچا دے دیا کہ سب پردیسی ہن دے دور وچ بھی ماواں نوں پوچھ لو بھیناں نوں پوچھ لو جدوں دن دیہاڑ ہوندا ہے نا تے دھیاں باہر دروازے چ کھلو جاندیاں نے شاید میرا ویر آ جاوے شاید میرا باپ آ جاوے یہ اج دے دور دی بات ہے تے پھر جنہیں ہتھی ٹورے ہون پھر وہ کس انداز نال انتظار کردیاں ہون گیاں حضرات محترم یہ سارے دا سارا سلسلہ امام علی مقام نے رکا پڑھ کے نا تے علی اصغر نو سر دے اتے ہاتھ پھیر کے فرمایا لے بیٹا تیری پردیسن بہن دا اس ویلے پیار آیا ہے جدو میں تینوں جامع شہادت نوش کرا کے لئی آنا تے اکبر دی لاش تے کھڑے ہو کے فرمایا بیٹا انج دے وعدے کیوں کر کے آیا ہے کہ لاش پھڑک کے کہندی ابا حضور جے زندہ جاؤ تے میرے ولو معافی مانگ چھوڑ
میرا سلام دے دینا۔ حضرات محترم، یہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سارا قافلہ جڑے ویلے جام شہادت نوش کر گیا، ہن علی دلاب آپ سواری تے سوار ہویا تے سواری نو ایڑی مار دا سواری کوئی نہیں ٹردی تے انج کر کے علی دلال نے سواری نو مخاطب ہو گیا، تیراں تے تلواراں تے نیزیں تو ڈر گئی ہیں؟ عرض کیتی نہیں مولا ڈری تے کوئی نہیں۔ انجا آسمان وال منہ کر کے عرض کیتی مولا ذرا بولن دی اجازت دے۔ سواری بول کے کہنی حضور میں کی کرا مجبور آیا پیچھا خیمے والو ایک مسلمان درد رکھن والے آپ معصوم سکینہ نکے نکے ہاتھ بن کے کہندی ہے سواری اللہ دا نائی ماں جاوی تو چاچا عباس کھڑے آئے خالی آ گئی ہے، تو اکبر کھڑے آئے خالی آ گئی ہے، تو قاسم کھڑے آئے خالی آ گئی ہے، اگر اور بھی تو خالی آئی لوکاں نے کہنا سکینہ یتیم ہو گئی ہے، مینوں ذرا چاندی والی بابل نال گلاں کر لین لے۔ مسلمان حسین دا کتنا حوصلہ ہے، سواری تو علی دلال تھلے آیا آگے فرمایا سکینہ آ میرے سینے نہ لگ جا، جب تی سینے نہ لگی ابا جنہوں دیا دے پیو ٹر جانو ماما کو ٹر جانی ہے ابا یہ ماما نہ ہو پراوا کو ٹر جانی ہے ابا میرا ہی کوئی بھی ہے آبد جڑا بول دا بھی نہیں ابا او اکبر پیا ہے او قاسم پیا ہے ابا مینوں دس تیرے جان تو بعد میں کدے سینے تے سواں کروں گی ابا مینوں دس تے صحیح تواڈے جانے تو بعد میں کدے سینے تے آرام کراں گی۔ آپ نے آواز شہر بانو زینب فضا سکینہ نو آ کے لے جاؤ۔ راوی لکھدا ہے حسین دے سینے نالوں تروڑ کے سکینہ نو لایا، جڑے ویلے تروڑ کے لایا نا تے سکینہ نا انج پھپھی دے منہ تے منہ رکھ کے عید قصیدہ نعت قوالی اور تقریر سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں۔ شکریہ۔